ورغلتے روخانه زلیدونکے پتنگی زمان دزلا قرار دے موکتی گوھر لے زمان دزلا قرار دے موکتی گوھر لے ورغلتے روخانه زلیدونکے پتنگی زمان دزلا قرار دے موکتی گوھر لے زمان دزا قرار دم گوهر دی نور غنتی روخانه زلیدون کے پتنگی زمان دزا قرار دم گوهر دی وی زمان دزا قرار دم گوهر دی روپا دب دبالاری باطلی غلول دے روپا دب دبالاری باطلی غلول دے روپا دب دبالاری باطلی غلول دے ہر زیترے پٹھی کی پنج پیریا وحابی ہر زیترے پٹھی کی پنج پیریا وحابی زمان دزا قرار دے مفتی گوہر دی وی زمان دزا قرار دے مفتی گوہر دی ونون ورغنتی روخانه زلیدون کے پتنگی زمان دزا قرار دے مفتی گوہر دی وی زمان دزا قرار دے مفتی گوہر دی حق بیان نبی پر میدان خبر سپین اکلی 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 یارا د جان اکلی د مثالی د زمری یارا د جان اکلی د مثالی د زمری زمان دزا قرار د مفتی گوهر دی وی زمان دزا قرار د مفتی گوهر دی ونان ورغنتی روخانه زلیدون کے پتنگی زمان دزا قرار دے مفتی گوہر دی وی زمان دزا قرار دے مفتی گوہر دی دیوبند چمن گل دے علمیت اللہ ورکڑ دے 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 مینا محبت ورسا کمات زڑگی مینا محبت ورسا کمات زڑگی زمین دزا قرار دے مفتی گوہر دی وی زمان دزا قرار دے مفتی گوہر دی ونان ورغنتی روخانه زلیدون کے پتنگی زمان دزا قرار دے مفتی گوہر دی وی زمان دزا قرار دے مفتی گوہر دی پھر کامل والد مورد اللہ بشمارا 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 دا علم سمندر دا من لے ہر سڑی دا
علم سمندر د منل هر سړی زمون د زړه قرار د مفتی گوهر علی وای زمون د زړه قرار د مفتی گوهر علی و مفتی گوهر علی و مفتی گوهر علی د مفتی گوهر علی وای د گوهر علی ونور غنتی روخان زلیدون کے پتنگی زمان دزلا قرار دے مفتی گوہر علی وی زمان دزلا قرار دے مفتی گوہر علی اغیار لدے تلدر و گزر دسر مرمیو دے اغیار لدے تلدر او گزار دسرو مرمیو دے اغیار لدے تلدر او گزار دسر مرمیو دے اغیار لدے تلدر او گزار دسرو مرمیو دے او تورا دا تیرا دا ہر باطل عمری او تورا دا تیرا دا ہر باطل عمری زمن دزلا قرار دے مفتی گوہر علی وی زمن دزلا قرار دے مفتی گوہر علی دا مفتی گوہر علی دا مفتی گوہر علی دا مفتی گوہر علی وی زمن دزلا قرار دے مفتی گوہر علی وی زمان دزلا قرار دے مفتی گوہر علی وی لور غنتی روخان زلیدون کے پتنگی زمان دزلا قرار دے مفتی گوہر علی وی زمان دزلا قرار دے مفتی گوہر علی ہوئی پسات و بلادار چامن لدے یا ہمیں پساہت او بلادار چامن لدے ہوئی پسات و بلادار چامن لدے ہوئی پساہت او بلاغتر چامن لدے شیخ دا احادیثو شیخ دا احادیثو دے شیخ دا احادیثو لیکلی درس بخاری اللہ شیخ دا احادیثو لیکلی درس بخاری زمان دزلا قرار دے مفتی گوہر علی دے مفتی گوہر علی دے مفتی گوہر علی وی زمان دزلا قرار دے مفتی گوہر علی نور غنتی روخان زلیدون کے پتنگی زمان دزلا قرار دے مفتی گوہر علی وی زمان دزلا قرار دے مفتی گوہر علی حیات اللہ دیوبند وی زمانگا دا سرتاج دے حیات اللہ دیوبند وی ماشاءاللہ قربان دی شیرائنا زمانگا دا سرتاج دے حیات اللہ دیوبند وی زمانگا دا سرتاج دے حیات اللہ دیوبند وی زمانگا دا سرتاج دے سلمان حق یار ملنگ وی زمانگا دا سرتاج دے زکا پریلی کلی دزڑلا شاعری دے زکا پریلی کلی دزڑنا شاعری زمان دزلا قرار دے مفتی گوہر علی وی زمان دزلا قرار دے مفتی گوہر علی
نور غنتی روخانه زلیدو کی پتنگی زمون دزد قرار دی مفتی گوهر علی کڑے فرمائش دے زکریا جان سے تورا او کلا مفتی صاحب یا کڑے فرمائش دے زکریا جان سے تورا بھی زمون دزل قرار دے مفتی گوهر علی وی زمون دزل قرار دے مفتی گوهر علی زمون دزل قرار دے مفتی گوهر علی آوازونه دی جناب قاری سلمان حقیار ملنگ او حضرت مولانا حیات اللہ دیوبندی دید نظم فرمائش کرے دے قاری عرفان اللہ گوہری والسلام